سرکار جا سونا کوئی نہیں ہے. جی گل ہے جی. تو پھر سارے مل کے آکھیے نا, مل کے سارے پڑھو مدنی مدینے والیا سونا نے کوئی تیرے نال دا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا مدنی مدینے والیا سونا نے کوئی تیرے اور وسدار وے سیدان دا در آباد روے ہے دری دا گھر. اونچی آوے آواز سبحان اللہ. وسدار وے سیدان دا در آباد روے ہے دری دا گھر. ایویں نہیں کوئی لجپال دا جویں گرانا پال دا. ایویں نہیں کوئی لجپال دا جویں گرانا. ساڈا تے انشاءاللہ پریکٹیکل کر لینا کہ سرکار صلی اللہ علیہ وسلم دی آل دے درد گلا بن جو تے کرم ہو جاندے نے. اسی مرید ہاں گولڈ شریف, اپنا غریب خانہ بڑیلا شریف تے گولڈ شریف اسی مرید ہاں تے اسی تاں بھی آکھنے نا اج کوئی لج نہیں پالدا جس طرح یہ لج پالدے نے. اور ساڈا اہل سنت و جماعت الحمدللہ یہ عقیدہ ہے کوئی مشکل بن جائے تو مشکل کشا نو یاد کریا کرو. مشکل بنے جے تینو کوئی مشکل کشا نو یاد کر مولا علی مشکل کشا سب مشکلانو ٹال. مولا علی مشکل کشا سب مشکلانو ٹال. اللہ رب العزت